محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ اب آپ کے سامنے بلا تاخیر آپ حضرات سے ہم کلام ہوں گے شعر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی۔ جو حضرات باہر گھوم پھر رہے ہیں ان سے گزارش ہے کہ وہ مسجد میں تشریف لائیں، مسجد کے تقدس کا احترام کا خیال رکھیے۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا عظیم الشان اجتماع
اور سالانہ پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق شوق اور محبت دے نال تشریف فرما ہو اور رات گئے تک انشاءاللہ الرحمن علماء کرام دے بیانات خطابات اور خیالات تسی سماعت فرماؤ گے۔ اللہ دے حضور درد دل اے دعا فرمانا اللہ ساڈی سب دی اس حاضری نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے، اور جس شوق اور محبت دے نال احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے بلکہ ہر سال کردے نے، اللہ انہاں دی اس محنت اور کوشش نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ جتنا کسے ہستی نال شخصیت نال پیار ہوئے یا جتنا کسے کتاب نال بندے دا تعلق ہوئے اتنا زیادہ او دا بغور جائزہ لیندہ مطالعہ کردہ کسے شخصیت دے نال اگر بندے دا پیار ہوئے محبت ہوئے کوئی دنیا دا حکمران تا کسے جماعت دے لیڈر اور سربراہ نو بندہ اپنے واسطے آئیڈیل شخصیت سمجھدا ہے، ایدی ایکو بیس دونوں بند کر کے آواز ایدی ٹھیک کر دے ذرا تہاڈی مہربانی۔ کون ہے سپیکر ہے؟ انہوں کو چول بعد چاہ کے کھا لے ساڈی باری چول کھان ٹر جاندے، ایدی ایکو بیس دونوں بند کرو پاجی، پھر کر لیا جیڑا کر دیو پہ پہلا اندرلا کر لو۔ جس شخصیت نال جس ہستی نال بندہ پیار کردہ ہے اور سمجھدہ ہے کہ اے میری آئیڈیل شخصیت ہے، آئیڈیل ہستی ہے، انسان دی ایک کوشش ہوندی ہے۔ تسی توجہ میرے بار رکھو، سپیکر ہو جڑا چلیا نہ چلیا تو اڈے تک آواز انشاءاللہ پہنچ دی رہ گی، بھگتن گے مولوی پہ چنگا چلے مندہ چلے اینا تے بھگتنا ہی ہے، تسی بہرحال توجہ رکھو۔ جس ہستی اور شخصیت نو اپنے واسطے بندہ آئیڈیل سمجھدا ہے، او دی کوشش ہوندی ہے او دے لباس جیسا لباس اپنائے، او دا لباس کیویں دا ہے، او دی چال ڈھال کیویں دی ہے، حتیٰ کہ او وند ہے کہ اے دی خوشی دے انداز کی نے، اے دے غمی دے انداز کی نے، دکھ آؤندہ تے کی کردہ سکھ آؤندہ تے پھر کی کردہ، یعنی او دی ایک عادت تے توجہ کردہ اور انہوں اپنان دی کوشش کردہ۔ یا کسے کتاب نال بندہ ہونتے خیر کتاباں لا دور اللہ بخشے ہی ہو گیا، موبائل جیوندہ رہا، ہون موبائل دے ہوندیاں کتاباں دی لوڑ ہی نہیں سمجھی جاندی۔ اگر کسے کتاب نال بندہ انس رکھدا ہے، محبت رکھدا ہے، پیار رکھدا ہے، او دا مقدمہ پڑھدا ہے، پیش حرف پڑھدا ہے، او دا ابتدا پڑھدا ہے، او دی انتہا تک جاندا ہے اور انہوں پوری طرح اپنے مطالعے دے اندر لے آن دی کوشش کردا ہے۔ میں قربان جاواں، میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام، آپ علیہ السلام دے صحابہ نے دو چیزاں نہ شغف رکھیا، ایک ذات محمد مصطفیٰ دیئے اور ایک کتاب رب العالمین دی کتاب اللہ دا قرآن ہے۔ پیارے پیغمبر علیہ السلام
آپ دیاں اداواں نو اپنایا، آپ دیاں اداواں نو اپنی زندگی دا مرکز و محور بنایا، اور پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نے حضور علیہ السلام دی عقیدت محبت دے اندر پیار دے اندر آپ دا اٹھنا کیسا ہے، آپ دا بیٹھنا کس طرح دا ہے، حضور دی جلوت کیسی، آپ دی خلوت کیسی، پیارے پیغمبر علیہ السلام دا لین دین کیسا، میل ورتن کیسا، پیغمبر دی ایک ایک آدانو انہوں نے پہچانیا بھی، اور او دے مطابق اپنی زندگی نو ٹالن دی تے بنان دی کوشش بھی کی تھی۔ جڑی بات میں سمجھانا چاہنا کہ پیارے پیغمبر علیہ السلام انہاں دا قرآن نال کننا تعلق ہے، قرآن نال کننا پیار ہے، قرآن نال انہاں دی کنی محبت، قرآن نال کنی عقیدت ہے۔ آؤ ذرا اس حوالے نہ چند باتاں میں بڑے اختصار دے نال تہاڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا کہ صحابہ دا قرآن نال تعلق کی ہے۔ آؤ ابتدا دے اندر اس مقام ذیشان نو ذرا سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ۔ جاگ دے ہو نا جی؟ ہاں باجبہ صاحب ماشاءاللہ، ربانی صاحب لو ماشاءاللہ، مناظر اسلام مولانا محمد عبداللہ نثار صاحب حفظہ اللہ تشریف فرمانے، علماء دی کثیر تعداد موجود ہے۔ میں انشاءاللہ بھائی کوشش کرانگا اونا دے اور تواڈے درمیان میں زیادہ دیر تک حائل نہ رہاں، لیکن جنی دیر تک بیٹھو ذرا شوق ذوق محبت نہ بیٹھو۔ سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، اے ترانے پڑھ دے رہا کرو۔ ویسے بھی میرے تے تواڈے آقا جناب محمد ذرا پیار محبت نہ کبو صلی اللہ علیہ وسلم، نبی علیہ السلام نے فرمایا اے مسجداں جنت دے باغ نے۔ سبحان اللہ، قاری محمد افضل اس مسجد دے خطیب ماشاءاللہ تشریف فرمانے، شاعر اسلام مولانا فداء الرحمن طیب حافظہ اللہ جلوہ افروز نے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اے مسجداں جنت دے باغ نے۔ تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے انہاں باغاں وچ جدوں آؤ کوئی چار چوگ لیا کرو، انہاں باغاں وچ جدوں آؤ کوئی کھا پی لے آگ۔ تسی تے باغ چاؤن تو پہلے ہی چول شول کھا کے ماشاءاللہ بیٹھے ہو نا خیر نال۔ آقا فرماندے نے اے مسجدہ جنت دے باغ نے، انہاں باغاں وچ جدوں آؤ کوئی چار چگ لیا کرو۔ اللہ دے پیارے نبی جی مسجداں ایتھے چرن چگن تے کھان والی شاہ گیڑیے، میرے آقا علیہ السلام دا فرمانے گرامی ہے۔ آمنہ دے در یتیم علیہ، اے پہلا کریا کرو، تماشا نہ بنایا کرو تخیر سے۔ پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی، آپ فرماندے نے مسجدہ جنت دے باغ نے، انہاں باغاں وچ جدوں آؤ کو کھا پی لیا کرو، چر چگ لیا کرو۔ اللہ دے پیارے نبی جی ایتھے کھان پین والی چرن چگن والی شے گیڑیے، تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ دی جماعت، اے مسجدہ جنت دے باغ نے تے اینا باغان دا پھال کیے۔ سبحان اللہ، اے پھال سبحان اللہ پاکی پھال۔ آپ علیہ السلام فرماندے نے سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، اے تسبیحات تکبیرات تحلیلات اے پڑھ دے رہا کرو۔ اس واسطے اینا باغان دا پھال نبی علیہ السلام نے فرمایا سبحان اللہ الحمدللہ۔ اس واسطے اللہ دے گھراں چاہ کے پریشان ہو کے اور مایوس ہو کے نہ بیٹھیا کرو، محبت پیار نال ذوق نال تشریف رکھن دی کوشش کریا کرو۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا
ایمان والے انو اللہ نے مخاطب فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، ایمان والے او اللہ تو ڈر دے رہا کرو، اتقوا اللہ حق تقاتے، اللہ کولوں ڈریا کرو جویں او دے کولوں ڈرن دا حق بندا ہے۔ ہاں واقعتاً اپنے خالق تے مالک کولوں ڈریا کرو، او دا ڈر تے تاں ہی بندہ محسوس کردا ہے نا۔ اسی سمجھنے میں شراب پی رہا ہاں بند کمرے دے اندر، نہ ایتھے کوئی وقت دا حکمران ویندا، نہ کوئی علاقے دا ایس ایچ او ویندا، نہ مسجد دا امام تے خطیب ویندا، نہ میرا باپ تے میرا بھائی ویندا، کوئی نہیں ویندا، لہٰذا بند کمرے چ بہ کے شراب پیندا پیا، جوا کھیلدا پیا، بند کمرے جا کے بدماشیاں تے زناکاریاں کردا پیا، یہ سمجھدا کوئی نہیں ویندا۔ ایمان دا تقاضا کی ہے اور اتقوا اللہ دا معنی تے تقاضا کی ہے۔ ہاں واقعہ کوئی نہیں ویندا، اس بند کمرے دے اندر باپ نہیں ویندا، استاد نہیں ویندا، بھائی نہیں ویندا، علاقے دا تھانے دار نہیں ویندا، اور کلاس کے والیا جتھے کوئی نہیں ویندا اوتھے کائنات دا رب پیا ویندا ہے۔ جتھے کوئی نہیں ویندا اوتھے صرف عرشاں والا رب ویندا ہے پیا۔ اللہ فرماندے نے وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ۔ ہن صحابہ دا قرآن نال تعلق ذرا نوٹ کرن دی کوشش کرے آدھے، قرآن نال پیار کننا رکھ دینے، قرآن نال محبت عقیدت کنی رکھ دینے۔ ساڈیاں مثالاں بھی کاروباری ہوندیاں نے، ساڈیاں مثالاں بھی دنیاوی ہوندیاں نے۔ اساں کسے دی بیماری دا پوچھنا دسنا ہوئے نا تے کی حال ہے انہیں ہے جی روپیے چو 54 کو دا فرق ہے، کاروباری گال ہے نا، روپیے جو 54 کو دا فرق ہے۔ تے میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ، قرآن نال اتنا پیار، قرآن نال اتنی محبت، اتنا تعلق، صحابی رسول آندے نے کہ پیارے پیغمبر علیہ السلام سیری کھا کے، سیری داتے فجر دی نماز دا درمیان ویچ کننا کو گیپ ہوندا، سیری کھا کے تے نماز فجر ادا کرن دے درمیان کننا کو وقفہ ہویا کردا۔ ہن قرآن نال پیار دی گل ہے نا، صحابہ بیان کر دینے، اللہ دے پاک پیغمبر اینا کو وقفہ فرمان دے جویں 50 تو 60 ایتاں دی بندہ تلاوت کر لیندا ہے۔ سبحان اللہ، جدے نال پیار ہوئے، جدے نال محبت ہوئے، بندہ او دائی تعلق ظاہر کردہ، بندہ او دائی ذکر خیر کردہ۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام اپنے رب دے قرآن نال جدو لیڈر دے اندر خوبیاں نے، پھر منن والے وچ بھی او ہوئی ذوق تے او ہوئی پیار۔ حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیبیاں کو جائیاں آ کے کہن لگیاں کہ نبی علیہ السلام نو عرض کرو کہ قرآن پاک دے اندر مردان دا تے بہت زیادہ تذکرہ ذکر ہے، بہت زیادہ ذکر ہے، تے اس انداز نال کتے عورتاں دا تذکرہ نے۔ حضرت ماں جی ام سلمہ فرمان دیا نے میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو عرض کیتے محبوب سونے جے میں مردان دا قرآن دے اندر ذکر ہے، اس انداز نال عورتاں دا کتے تذکرہ موجود نے۔ ماں جی فرما دیا نے اگلا دن ہویا نا تے میں اپنے گھر دے اندر اپنے والے چ کنگی کرن ڈئی سا تے میں انج دروازے نہ کان لایا تے آقا ممبر تے تشریف فرمانے تے آپ قرآن دی تلاوت فرما رہے نے ان المسلمین والمسلمات برابر
برابر برابر دا بیبیاں دا بھی بیبیاں دا بھی صحابہ دا بھی صحابیات دا بھی مومنہ دا بھی مومنات دا بھی ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم اعد اللہ اللہ میں تیرے قرآن تو سارا جہان قربان کر دیا اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما برابر برابر دا ذکر مسلمان مرد مسلمان عورتاں مومن مرد مومنہ عورتاں اللہ دے فرما بردار مرد اللہ دے فرما بردار عورتاں صدقہ کرنے والے مرد صدقہ کرنے والیاں عورتاں صبر کرنے والے مرد صبر کرنے والیاں عورتاں اللہ تو ڈرنے والے مرد اللہ تو ڈرنے والیاں عورتاں اللہ اے ساریاں جنیاں تساں خوبیاں بیان فرمائیاں نے ہن کہنا کی چاہندے ہو فرمانا کی چاہندے ہو اللہ فرماندے نے اے جیڑے لوگ مرد ہون یا عورتاں ہون جنہ ویچے خوبیاں ہون گیاں میں رب وعدہ کرنا اعد اللہ لہم میں انہاں واسطے تیار کر دیتے نے کی لہم مغفرت میں اپنی رحمت بخشش انہاں واسطے تیار فرما دیتی ہے مرداں دا بھی قرآن نال کنا پیار ہے تے صحابیات دا بھی قرآن نال کنا تعلق حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے بڑے عظیم صحابی نے بڑے پیارے صحابی نے حضرت حارثہ بن نعمان دی بیٹی آندی ہے کہ میں سورہ کاف جیڑی ہے نا نبی علیہ السلام کولوں سن سن کے یاد کیتی ہے تے توجہ بندے دی ہوئے ساڑی تے توجہ خیر نہ کھلوتے ہیں مسیتے مولی صاحب پیچھے تے حساب دکان دا ہون دیا ہے مولی صاحب نو آپ پتہ نہیں اللہ معاف فرمائے ساڑیاں نمازاں دا اللہ ہی حافظ ہے پیچھے کھڑے نو پتہ نہیں کی سوچن دیا دکان دا حساب دا انہیں حجی رکاتاں 3 پڑھیاں نے انہیں ہنی 4 پڑھیاں نے ایک نو پوچھ لو انہیں حجی 3 پڑھیاں نے دوجہ انہیں آکھے حاجی اور انہوں پوچھ لو اے بڑے خشوع خضوع نال نماز پڑھ دینے انہاں کو پوچھ لو کنیاں پڑھیاں انہیں آکھے جاپدہ 3 ہی پڑھیاں نے اگے 4 دکاناں دا حساب ہو جاندہ آج 3 دا ہی ہویا جاپدہ 3 ہی پڑھیاں نے ساڑی سوچ تے ساڑی فکر تے ہے ہمیں پر جنہ قرآن توجہ نہ سنے ہیں پیار نہ سنے ہیں محبت نہ سنے ہیں آمنہ دلال علیہ السلام قرآن پڑھ دے سن تے حضرت حارثہ بن نعمان دی بیٹی فرمان دی آنے میں اللہ دے نبی کولوں سن سن کے سورہ کاف نو یاد کر لے آئے اللہ انہا نبی دیاں پروانے آتے رحمت دیاں بارشاں نازل فرمانا وے قرآن نال تعلق کتنا زیادہ جدے نال میں پہلا عرض کیتا نا جنہ او دے نال پیار بہتا ہوئے گا اونا بندہ او دی گہرائی ویچ جائے گا سونیا گہرائی ویچ جا کے دل دیاں اتھا گہرائیاں نال قرآن پڑھیا کر تے لبنا پتا کیا
ایک ایک حرفوں دے دے نیکیاں نہیں ملدیاں، ایک ایک حرفوں دے دے نیکیاں نہیں ملدیاں، ہوندیاں نے دور سے آیاں جو نے دل دیاں، تے جنت دیاں حوراں نال ویکھ کے نکھل دیاں، مولا نے قسمت تیری چنگی بنائی تے کھول کے کان سن لے میری یہ پینانی، کھول کے کان سن لے میری یہ پینانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی، تو ایس جہان اتے صدا بیٹھ نہیں رہنانی، آج یا کل موت سار اتے آئی تیرے جیسو نے کئی اس دنیا تے آئے نی، اور نوجوان آکڑی نہیں کتے کھلوندی خیر نہ، موڑیا تو تھکاں سڑدا پھردا، والا نو کدی اینج چٹکا دیندا، کدی اینج چٹکا دیندا پاویں تون دا کڑاکا نکل جائے، ہاں یہ سٹیل ماشاءاللہ وضو کر دینا تے وضو کر دیا بھی مسا سر دا انج کر دیا، جدھر جدھر چیر جاندہ ادھر ادھر ہی مسا جاندہ کتے ہیر سٹائل خراب نہ ہو جائے، ساڑھے ازان نمازاں انج دیاں ساڑھے وضو انج دے، اور نوجوان نہ قادہ مان چکی پھرنا، اے تیرے جیسوں نے کئی اس دنیا تے آئے نی، آن کے تے اونا ایتھے ایش منائے نی، موت جد آئی اٹھ پیشانو دائے نی، قبراں وچ پیاں کسے چات نہ پائی تے جانیے گمان پڑیے تیری کی ذات نی، جانیے گمان پڑیے تیری کی ذات نی، ایک دینا آؤنی تینوں جنگل وچ رات نی، تے قبراں وچ پیاں کسے پچھنی نہیں وات نی، جنہ دے سنگ تو پریت لگائی میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام آپ دے جانثاراں نے قرآن نال کتنا گہرا تعلق رکھیا، قرآن نال کتنا پیارا تعلق قائم رکھیا ہے، حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ حضرت عمر دی شورا دے جننے ارکان سن اکثریت نال سارے قرآن دے قاری سن، ساڑھے ویکھ لو اینا کرمالے نو کول والا نہیں پڑھنی ہوں دی تے ٹورے نے قوم دی قسمت بدلن، ایتھے کل ہو واللہ انا آتینا کل کوثر نہیں ہوں دی، ورنہ اگر ساڑھا تعلق قرآن نال قائم ہوئے آج کیوں مسلمان پریشان ہے، کیڑی شہدی کمی ہے جڑی مسلمان کو نہیں، صرف پاکستان دی آبادی کو 22 کروڑ دی آبادی صرف پاکستان دی ہے، لکھاں نہیں کروڑاں ارباں دی تعداد دے اندر الحمدللہ مسلمان نے، اور خاص کر کے پاکستان نو اللہ نے ہر نعمت نال مالا مال فرمایا، ہر موسم عطا کیتا، سردی بھی ہے، گرمی بھی ہے، خزاں بھی ہے، بہار بھی ہے، پاکستان دی سرزمین اندر سونا بھی ہے، تانبا بھی ہے، چاندی بھی ہے، پاکستان دے اندر دنیا دی بڑی کان نمک بھی ہے، اور کیڑی نعمت ہے جڑی پاکستان کو نہیں، اور میرے
ملک دی افواج پاکستان الحمدللہ دنیا دی منی تنی فوج چاہیدہ ایسی اتنی بہادر فوج دے ہوندیاں اور اتنیاں بڑیاں نعمتاں دے ہوندیاں پاکستان پورے عالم اسلام دی قیادت کردہ، لیکن افسوس ہے وے کہ سانو آپ اچھی قیادت میسر نہیں آ سکی۔ دعا کرو اللہ سانو کوئی نیک جا حکمران نصیب فرما دے۔ ہولی ہولی آمین آکھیا جے، جی تو آڈا بھی نہیں کردا۔ اللہ کو نیک جا حکمران دے دے، اللہ کرے وہ وقت دوبارہ آ جائے، صدر صاحب جمعہ پڑھان تے وزیر اعظم جماعت کروائے۔ آنا چاہیے دا اندھا بیلا، او بولو آنا چاہیے دا، اللہ کرے آ جائے۔ صدر صاحب جمعہ پڑھان، وزیر اعظم جماعت کران تے گورنر صاحب درس دین، اینج دے حکمران کتے سانو مل جان تے پھر پوری دنیا دی قیادت کیڑی شاوے۔ میزائل جے کافراں کول نے تے ساڈے کول بھی نے، کیا امریکہ او ٹرمپ خیر نال نہ عقل نہ موت، کیڑی شاہ جڑی شاہ چھانو تڑیاں لانڈیا نے، حالا کیڑی شاہ وے الحمدللہ جے میزائل انڈیا کول نے تے پاکستان کول بھی ہے نے کہ کوئی نہ، توپاں ادھر نے تے ادھر بھی ہے نے، اسلحہ دے ٹھیر انبار ادھر نے تے ادھر بھی نے، اور سب تو بڑی بات ہے ایٹم بمب ادھر بھی ہے تے ایٹم بمب ادھر بھی ہے۔ خوف کا دا ہے، ڈر کا دا ہے، صرف کمی ہے تے اعتماد دی کمی ہے۔ اللہ سانو او ایمان تے اعتماد تے یقین نصیب فرما دے جڑا غلامان مصطفیٰ دے اندر سی۔ ایمیں انہاں دنیا فتح کر لو اور ہر پاسے اسلام دے چنڈے ایمیں نہیں گڈے، فوجاں نبی دی صحابہ دیاں بیٹھیاں نے، سالار لشکر فرمان لگے دریا چڑھیا، اے دیاں موجاں پوری تغیانی دے وے دریا تے دشمن دوسرے پاسے وے، سانو اے بھی نہیں پتا پانی چھوٹا کتھے وڈا کتھے، پتن دا پتوانو پتا پتن بابیانو پتا ہے، منڈیانو کتھے پتا ہونا ہے، جتھو لنگن دے رستے ہوندے نے پتا ہوندہ ہے ایتھے پانی وڈا ہے ایتھے چھوٹا ہے، اور جڑے علاقے دے لوگ رہن والے ہوندے انہوں زیادہ پتا ہوندہ ہے۔ تے صحابی رسول فرمان لگے خدشہ کہ کتے رات نو اے مسلمانہ تے شب خون نہ مار دین، خطرہ تی پھر کی کریے؟ فرمایا حملہ کر دیو، سرکار کشتیاں کوئی نہیں، فرمایا کوڑے دریاچ دوڑا دیو، کوڑے دوڑا دیو، اور واقعتانی پھر غلامان مصطفیٰ نے کوڑے دوڑا دیتے۔ آمینہ دے در یتیم علیہ السلام دے صحابہ دریاچ کوڑے داخل کیتے، کدے پروسے تے وہ لوگ کدے اعتماد تے، اللہ ذوالجلال دی رحمت دے اعتماد او دیتے پروسہ کر دیا ہویا، سالار لشکر کہہ رہے ہو کوڑیاں دوڑا دیا دریا دے اندر، اگر کسے دا نقصان ہو جائے تے میں ذمہ دار۔ اعتماد کنہ ہے، پروسہ کنہ ہے۔ ایک صحابی نا اونٹ دی یا کوڑے دی کاٹھی نال پیالہ بنیا سی، موری کر کے نا پیالے نو رسی پا کے تے او کاٹھی دے نال بنیا سی، جویں تسی ویندے نہیں کہ ساڑھے باہر جتھے کولر پے ہوندے نے ٹھنڈے پانی والے گرمیاں چ، او سنگلی پا کے موری کٹ کے گلاس خیر نال بن کے رکھے ہوندے نے، اساں کوئی مسلمان لا کے نہ لے جائے، بلے او تیری مسلمانی دے، اور گلاس کولراں دے تے دور دی گل ہے، مسیتاں دے لوٹیاں نو سائیاں سنگلیاں پا کے رکھیاں نے، اے کرمالا کو مسلمان نہ چوک کے لے جا۔ میں قربان جاواں رسی پا کے نہ تے کاٹھی نہ بننے ہیں جا رہن تے کوڑے دریا دے پانی تے انج ٹور دے نے پہ جی میں چٹیل میدان وے چل دے، اینج نا پانی دی چھال آئی، رسی کمزور سی، چھال وجی تے پیالے دی رسی ٹوٹ گئی، پیالہ روڑ گیا، دریا پار کیتا،
کہنے لگا جناب میری دنیا و معافی آئی کوئی پیالہ سی او بھی رڑ گیا اللہ دی قسم ہے صحابی رسول آندائے اجے اسی دریا دے کنارے پہنچیاں اینج پانی نے چھال ماری ہے تے پیالہ دریا چو باہر سٹ دیتا ہے او دا بنتے صحیح او دے نال تعلق جوڑتے صحیح او دے قرآن نال محبت کریے تے صحیح حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے جننے شورا دے ارکان سن تقریباً قرآن دے قاری سن جنہ چوں مفسر قرآن حضرت عبداللہ بن عباس بھی سن رضی اللہ تعالی عمر دے لحاظ نالے چھوٹے سن اور بعض صحابہ نے آکھیا بھی حضرت عمر نو جناب اے بچہ ہے چھوٹا ہے سارے نالوں اے بدری صحابہ وڈیرے وڈیرے عمر دے صحابہ اینا دے برابر اینو بٹھان دے ہو سمجھ نہیں ہوندی فرمایا چلو سمجھا دینا صحابہ نو کٹھیاں کیتا فرمان لگے اچھا میں نو اے دسو کہ اے جڑی سورت نازل ہوئی ہے بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح اے نکی جنی سورت اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا فسب بحمد ربک واستغفرہ انہ کان توابا منو دسو اے دا معنی کی اے دا شان نزول کی اللہ ذوالجلال نے نازل فرمائی ہے کی دسنا چاہیا کسی نے کچھ آکھیا کسی نے کچھ آکھیا اپنی اپنی رائے دا اظہار کیتا آپ فرماندے نے عبداللہ تو ذرا دس کھاں تے عرض کر دینے حضرت مینوں اے سمجھ آئیے اے جڑی صورت نازل ہوئیے آمنہ دے لال دے دنیا تو تشریف لے جان دا درس دے رہی ہے آقا دے دنیا تو جان دی طرف اشارہ کر دیے وے تے سیدنا جناب عمر فرمان دینے ہاں ہاں گل اے ہوئیے جڑی ابن عباس نے آکھیے جڑی کبار صحابہ دوں یہ علم وچ نہیں او تفسیر اللہ ذوالجلال نے جناب ابن عباس نو عطا فرما دیتی ہے میں قربان جاواں یہ چیزاں سونے ادوں ہوندیاں نے جدوں قرآن نال پیار ہووے کسے بھی کتاب دی گہرائی دے اندر بندہ جائے تے پھر قرآن نال تے صحابہ انی محبت پیار فرمان دے اللہ ایک دن اور کڈے مزے نال قرآن پڑھ دے ہونگے ایک دن حضرت ماں جی عائشہ نو نبی علیہ السلام نے بلایا تے سیدہ عائشہ ذرا ٹھہر کے آئیاں کچھ وقت ٹھہر کے آئیاں آپ فرماتے نے عائشہ آواز تینوں دیتی ہے تے لیٹ ہو گئی ہیں خیریت ایسی عرض کر دیا نے سونیا آتے میں تو اڈے والی رہی سام اصل ایوے مسجد دے اندر کوئی بندہ قرآن ایڈی سونی آواز نہ پڑھ دے پیا اوہ قرآن سنیا کرو رب دا واسطہ جے قرآن سنیا کرو سانو تے ہون موبائل لے کے بہ گیا ساری رات بابے اور فیس بک چلا رہا ہے خیر نہ میے اور نیٹ استعمال کر رہا ہے فیس بک یوٹیوب اور کی ہوندہ ہے ہاں واٹس اپ پتہ نہیں کی کچھ ہوندہ ہے سانو کٹ پتہ نمی نسل جمدی نو بڑا پتہ جے انہاں کو لوگ کتے پوچھو رکھو تعلق بھی چیزاں فائدہ مند نے پر سب تو پہلا قرآن نال تعلق رکھو حضرت سالم پیارے پیغمبر علیہ السلام دیکھ صحابی نے عرض کر دیا نے حضور مسجد کو بندہ بڑی سونی آواز نال قرآن دی تلاوت کر دے پیا میرے آقا علیہ السلام بے ساختہ جلدی نال اٹھے اے نہیں اسی تے پروٹوکول دے چکرے چی رہنے ہیں نا تے او ساری کائنات دے امام اے نہیں فرمایا
میں نبی ہاں اللہ دا، میرے قلب انور تے قرآن نازل ہوندا ہے تے مینوں ایڈی کادی لوڑ ہے کسے دا قرآن سنن دی؟ میں آپ اللہ دا نبی ہاں، ساڈے والا حال تے ہے نہیں۔ انہیں آکھیا اے بہتا جم پیا ساڈے نالوں وڈا، اینوں بہتیاں آیتاں ہوندیاں نے، اینوں ساڈے نالوں بہتیاں روایتاں ہوندیاں نے، اے میرے نالوں بہتا وڈا خطیب ادیب جم پیا۔ اے نہیں، وہ نبی ہے تے نبی نے تربیت ایسی فرمائی۔ آمنہ دے لال بے ساختہ اٹھے، انج مسجد وچ نظر ماری تے حضرت سالم اللہ دا قرآن پہ پڑھ دینے۔ آواز کسے سرمایہ دار دی ملکیت نہیں، آواز کسے لیڈر تے حکمران دی ملکیت نہیں، رب جنوں چاہے عطا فرما دے وے، اے او دی مرضی۔ اور حضرت سالم اے غلام سن، آزاد بھی نہیں سن، غلام سن۔ اللہ دے پاک پیغمبر دے صحابے قرآن پڑھ دینے پہ تے میرے پاک پیغمبر علیہ السلام قرآن دی تلاوت سن دینے پہ فارغ ہوئے نا، کائنات دے امام علیہ السلام فرمان دینے اللہ تیرا شکر ہے ایڈا سونا قرآن پڑھنے والا بندہ تو میرا امتی بنا دیتا ہے، ایڈی سونی آواز والا بندہ تو میرا امتی بنا دیتا ہے۔ اور اے تے حضرت سالم نے نا، حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ ایک سفر دے اندر نبی علیہ السلام تشریف لے جا رہے سن، رات دا اندھیرا، رات دا سناٹا، تے حضرت ابو موسیٰ نے سوچیا ویلیاں جو رہنا ہے تے چل قرآن ہی پڑھ لئیے، قرآن ہی پڑھ لئیے۔ ایک دور ہوندا سی جدوں کسے وڈے بزرگ نال چھوٹے چھوٹے ہوندے ہاں، کسے وڈے بزرگ نال تہجد ویلے مسجد جان دا اتفاق ہونا نا، کچیاں مسجداں سن پر نمازی ہن مسجداں بڑیاں عالی شان نے، دعا کرو اللہ اونج دے نمازی بھی پیدا فرما۔ ویکھنا ایک بابا جی اوس نکرے بکل ماری ہے تے رون ڈین ہے، دعا کرن ڈین ہے، ایک اوتھے نفل نیتی کھلوتا ہے تے روندہ پیا، ایک اوتر بیٹھا ہے قرآن دی تلاوت کردہ پیا۔ ہن او رونکاں مسجدیں چ نہیں رہ گئیاں، او رونکاں تے بہاراں مدارس دے اندر نہیں رہ گئیاں، گھراں وچ نہیں رہ گئیاں۔ اللہ او دوبارہ سانو او زمانہ لٹا دے تے اپنے قرآن دا پیار نصیب فرما دے۔ آمنہ دے لال علیہ السلام دی ذات گرامی، آپ دے صحابی ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نو قرآن پڑھ دینے پہ ہنیرے دا فائدہ اٹھا کے پیچھے میرے آقا قرآن سنن لگ بینے۔ شاگرد قرآن سونا پڑھ دا ہوئے نا، کسے موقع تے کسے اسٹیج تے شاگرد قرآن پڑھے تلاوت کرے سونی کرے تے کول بیٹھے ہیں استاد دا سر فخر نال اچھا ہو جاندہ ہے اور وہ دس دا اے میرا شاگرد جے۔ استاد دی چلو گل بات دیئے جیڑے مدرسیوں پڑھ کے وہ منڈا آیا وہ انتظامیہ دا صدر نہیں پھلیا سماندہ، وہ آندہ ساڑھے مدرسے دا فارغ جے، وہ انتظامیہ دے لوگ فخر محسوس کر دینے تے جے کسے دے بیٹے نو اللہ توفیق عطا فرما دے قرآن دا قاری قرآن دا حافظ بن جائے، مبلغ بن جائے، خطیب بن جائے، اے واز کردہ پیا یاراں بیلیاں چ پیو بے کے آندہ اے میرا پتر جے جنہوں اللہ نے اینا قرآن دا پیار نصیب فرما دیتا ہے۔ استاد فخر کردہ، ماں باپ فخر کردنے، انتظامیہ منتظمین فخر کردنے، میرے آقا علیہ السلام اندھیرے دا فائدہ اٹھایا، ابو موسیٰ قرآن پڑھ دینے پہ میرے پاک پیغمبر علیہ السلام کھلو کے قرآن سنن لگ پہ، تلاوت ختم کی تھی۔ آپ فرماندے نے ابو موسیٰ انج لگ دا ایڈی سونی آواز، ایڈی پیاری آواز، آپ فرماندے نے انج لگ دا جو میں داود علیہ السلام دی سونی آواز چوں اللہ نے تینوں کوئی حصہ عطا فرما دیتا ہے۔ اور حضرت داود علیہ السلام دی آواز آپ جدوں تلاوت فرما دینا زبور دی
تے حضرت داؤد علیہ السلام زبور پڑھن لگ دے، آپ دی آواز بولاندو ہوندی تے پہاڑاں دے پتھر بھی اللہ دا ذکر کرن لگ پیندے، پہاڑاں دے پتھر بھی اللہ دا ذکر کرن لگ پیندے۔ اور ایتھے ہی بس نہیں، حضرت داؤد علیہ السلام جدوں زبور دی تلاوت شروع فرمان دے نا، پرندے اپنیاں پروازاں روک لیندے تے رب دی تسبیحات پڑھنیاں شروع فرما دیندے، پرندے پروازاں روک کے اللہ دی تسبیحات پڑھ دے۔ اس واسطے قرآن نال تعلق تے قرآن نال پیار، اونا دی گفتگو، اونا دے اشارے کنائے، اوڑنا بچھونا جنہوں قرآن آند۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی، کہہ دو رضی اللہ تعالی عنہ، جنہ تو ایک دو چار نہیں، درجنوں نہیں، سینکڑوں نبی علیہ السلام دے فرامین گرامی جنہ دے اے راوی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ اور پتہ جے کون نے جناب ابو ہریرہ، ایک دن نبی علیہ السلام دے کول آئے، چہرے دا رنگ ہے میں پھکا پہ ہے، اکھاں چو آنسو جا چمکے نے۔ آپ فرماندے نے ابو ہریرہ خیریت ہے بنا؟ حضور ہونا کی ہے، میری ماں کافر ہے، مشرک ہے، حضور میں جدوں تہاڈا ذکر کرنا تے میری ماں تہاڈے بارے اچھے الفاظ استعمال نہیں کر دی۔ میرے آقا فرماندے ہونگے ایڈی پریشانی والی کیڑی گل ہے، محمد نو والا کی فرق پہ چلیا تے اثر ہو چلیا، سونیا تہانوں دے فرق نہیں پیندا، ابو ہریرہ کولوں برداشت نہیں ہوندا تہاڈے بارے کوئی زبان نو حرکت دے وے۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے اچھا پھر ابو ہریرہ کی آنا؟ اللہ دے پیارے نبی جی ایک شفقت فرما دیو، میری امی واسطے دعا کر دیو، اللہ میری امی نو ہدایت عطا فرما دے وے۔ واہ بڑے حوصلے والے محبوبہ، میں تو آڈی عظمت تو سارا جہان قربان کر دیا تے حق ادا نہ ہوئے۔ اللہ دے پیارے نبی اے نہیں آکھیا نالے گالاں کھائیو دے کل تے نالے او دلی دعاواں کریے، اے نہیں فرمایا۔ آپ فرمان دے نے ابو ہریرہ پریشان نہ ہو، کائنات دے امام نے نگاہ نبوت آسمان والو اٹھائے، میرے آقا فرمان دے نے اللہم اہد ابی ہریرہ، عرشاں والیا ابو ہریرہ دی امی نو ہدایت عطا فرما دے۔ ابو ہریرہ ادھروں دعا ختم ہوئی، ادھروں ابو ہریرہ تیز تیز قدمانہ ٹر پیا۔ خیریت یہ تے شاید ابو ہریرہ آج کوئی موازنہ کرنا چاہندے نے، ویکھنا چاہندے نے، میں گھر پہنچنا پہلا کہ نبی دی دعا پہلا پہنچ دیئے۔ گئے جیڑا دروازہ کھلا چھڑ کے آئے سن، او دروازہ بند ہویا، دروازہ کھٹکھٹ آیا، اندروں برتن کھڑکن دی پانی ڈگن دی آواز آ رہی ہے۔ مان دیے وے ابو ہریرہ ذرا رک جا، ذرا ٹھہر جا۔ تھوڑی دیر گزری، ماں غسل تو فارغ ہوئے، اور کلاس والے انج ماں نالے کنڈی کھول دیئے تے نالان دیئے اشہد اللہ الہ الا اللہ، پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھے۔ اور میں ایک سیرت دی کتاب چ پڑھیا، حضرت ابو ہریرہ جدوں گھروں باہر نکل دے اسلام لیان تو پہلا بھی ماں دا احترام، عزت، حیا بڑا زیادہ کر دینے، لیکن ایمان اسلام لیان تو بعد خاص کر کے حضرت ابو ہریرہ دی عادت سی جدوں گھروں نکل دے اپنی امی دے دروازے تے آوندے، اوے ماپیاں والیو جے اللہ نے تیری امی نو سلامت رکھیا، اللہ نے تیرے ابو نو سلامت رکھیا ہے، انہاں نو اپنے واسطے وبال جان نہ سمجھیا کر، اپنے واسطے مصیبت نہ سمجھیا کر، اللہ دا شکریہ ادا کر کے انہاں ماپیاں دے پیر دھویا کر، انہاں دی خدمت انہاں دی قدر کریا کر۔ ابو ہریرہ
हुरैरा घरों निकलते ने अम्मी दे दरवाजे ते जांदे ने नाले अम्मी कोलों दुआवां लैंदे ने ते नाल फरमांदे ने अम्मी अल्लाह तेरे ते रहम फरमाए तो मेरियां बचपन विच खिदमतां करके अबू हुरैरा नू जवान कीता मेरियां खिदमतां ते मेरियां परवशां कीतियां ओ जनाबे अबू हुरैरा हदीस नाल ते लिंक है ही ऐसी कुरान नाल इन्ना प्यार है हर वेले रहना जो नबी अलैहिस्सलातो वस्सलाम दे ज़ेरे साया आप दे इर्दा गिर्द कोई गल रह ना जाए भुल ना जाए भुख जदों बहुती लगदी ना ते मस्जिद नबवी दे सेन च लम्मे पै हजरत अबू बकर इधरों आए अबू हुरैरा पै ने रजी अल्लाह तआला जनाबे सिद्दीक नू बुलाया अबू बकर हाँ जी की गल है आंदे ने एक ऐत दा मैनू जरा माना ते दस दिओ मफहूम दस दिओ की वयुतिमून अत्ताम अला हुब्बिही इनू आंदे जे बंदा कुरान दे विच खुब जा अपनी गल भी कुरान दे वाए ना वयुतिमून अत्ताम अला हुब्बिही मिस्कीनन व यतीमन व असीरा हजरत अबू बकर ने माना मफहूम दसिया चले गए हजरत उमर आ गए रजी अल्लाह ताला उमर यार मैनू इस ऐत दा जरा तर्जमा ते दसो दसिया चले गए मुस्तफा आ गए हुजूर मैनू जरा इस ऐत दा तर्जमा ते दसिया दे सुभान अल्लाह लीडर इनू आंदे ने कायद इनू आंदे ने रहबर इनू आंदे ने रहनुमा इनू आंदे ने कि जेड़ा अपने वर्करां दी जरूरियात दा ख्याल भी रखे ओनू अंदाजा भी होवे जिदियां मैं दुकानां ढा छड़ियां ने इन्हें खान नू कित्थों लैना वर्करां दा ध्यान भी रखे सुभान अल्लाह मुस्तफा अलैहिस्सलाम ने तबस्सम फरमाया आप फरमाते ने आ खान पीन वालियां ऐतां दा तर्जमा पूछण दिया किते भुख ते नहीं हो लगी अबू हुरैरा भुख ते नहीं हो लगी जी हुजूर सही समझे है तुसा प्यारे पैगंबर ने नाल लिया एक दुध दा प्याला तोहफा आया से आमिना दे लाल अलैहिस्सलाम फरमाते ने अबू हुरैरा आज जिन्ने मस्जिद दे अंदर असहाबे सुफा मौजूद ने इन्हां सारियां नूं इकट्ठियां कर सोचा भी भुख तो मैनू लगी है तो इन्ने मौलवियां चो हुण मैनू की लभना है पर मुस्तफा दा हुक्म सी सारियां नूं इकट्ठियां हुण सोच ये सी भी चलो नबी अलैहिस्सलाम फरमानगे पहला तू पी लै बाकियां ना फिर वेखी जाएगी ये भी नहीं पता नहीं नबी अलैहिस्सलाम अपने गुलाम दा इम्तिहान ही लै रहे ने साडे वर्गा हुंदा ते पता नहीं की हुण नूं कह छड्डदा ओ ठीक है जी तुसीं जमात दे अमीर अपनी थां हो पर इंसाफ भी कोई शै हुंदी है ये नहीं ओ कायनात दे गुलाम ने मुस्तफा दे कि जिन्ने महबूब दे इशारा अबरू ते अपना सब कुछ लुटाना बाइस सद इफ्तिखार समझे है हुजूर फरमाते ने अच्छा प्याला फड़ ओ सज्जे पासों लग के ना सारियां नूं वारी वारी पिला कोई 70-72 सहाबा दी जमात ने ते मुस्तफा अलैहिस्सलाम दे गुलाम ने फड़ लिया प्याला 1 2 3 4 5 7 10 12 20 सारियां ने रज रज के पीता ते मेरे आका फरमाते ने अबू हुरैरा या तू रह गया या मैं रह गया या तू रह गया या मैं रह गया ते हुण इंज कर पहला तू पी लै पीर पीर साडे ते निरी सिर पीड़ ओ पीर खान नू सब तो पिछे ते लड़न नू सब तो अगे सारियां पी अबू हुरैरा हुण तू भी पी लै अबू हुरैरा फरमाते ने बिस्मिल्लाह पढ़िया प्याला मुंह न लाया रज रज के पीता प्याला मुस्तफा नू पेश किया अल्लाह दे प्यारे नबी फरमाते ने होर पी लै मैं दोबारा मुंह न लाया हुक्म समझ के तीसरी बार फिर नबी दे गुलाम ने मुंह न लाया मेरे आका नू फड़ाया ते आका फरमाते ने होर पी लै अर्ज करते ने सोने 9 तक दुध आ गया हुण बाकी गुंजाइश रही नहीं ते जग्गां दे पीर फरमाते ने लिया हुण मैं भी पी ला इत्थे प्यो पुत्र दा झूठा नहीं पींदा मौलवी
اپنے مرید دا جھوٹا نہیں پیندا، امام اپنے مقتدی دا جھوٹا نہیں پیندا، ہور تے ہور بی بی اپنے خامن دا جھوٹا ساڈیاں وڈیریاں مائیاں پین ہی نہیں دیندی، دو میں کٹھے بہ کے روٹی نہ کھایا جے نکاح گڑبڑ ہو جاندا ہے۔ لے دو میں کٹھے حضرت عائشہ فرما دیا نے پیالے جتھے منہ رکھ کے میں پیندی اوتھے ہی منہ رکھ کے محمد مصطفیٰ پیندے صلی اللہ علیہ وسلم۔ آمنہ دے در یتیم علیہ السلام اور 17-72 صحابیاں دا جھوٹا پیالہ کائنات دے امام نے اپنے لبانہ لگا لے آئے۔ تربیت فرمائیے اس واسطے دوستو صحابہ دا قرآن نال پیار، قرآن نال تعلق اتنا زیادہ اتنا مضبوط کہ انہوں نے اپنے رہن سہن اور اپنے زندگی دے نشیب و فراز اندر اللہ دے قرآن نالوں اپنا تعلق تے رابطہ نہیں جوڑیا، اپنے تعلق نو نہیں توڑیا، ختم نہیں کیتا، بلکہ ہمیشہ اللہ دے قرآن نال مضبوط و مضبوط تر اپنے تعلق نو کیتا اور قائم رکھیا۔ اللہ سانو بھی اپنے قرآن دا پیار، مصطفیٰ دی سنت دی محبت نصیب فرمائے اور قرآن و سنت